سب توں پہلے عقیدت دا اک قطعہ۔ مدینے پاک ونج دیواں بہاری نال پلکاں دے۔ مدینے پاک ونج دیواں بہاری نال پلکاں دے، میری حب دا تقاضا ہے اوہدی چوکھٹ تے سر ہووے۔ میرے اللہ، میں ساجد دی ایہا حسرت تاں پوری کر، مدینے وچ مراں شالا، مدینے وچ قبر ہووے۔ دوہڑا سماعت فرماؤ۔ استاد جی، ہائیں جدن دے نکھڑے قسم خدا دی، اکھیں اج تائیں کدی نہیں ستیاں۔ مہربانی۔ میں تابعدار۔ ہائیں جدن دے نکھڑے قسم خدا دی، اکھیں اج تائیں کدی نہیں ستیاں۔ نت کرماں سڑیاں اکھیاں توں جگراتے لیندن بتیاں۔ نالے صحت ونجی گئی بھج بھج کے، تیرے راہ تے ترٹ گئیاں جتیاں۔ گھر بہن نہیں دیندیاں ساجد نوں آئے آندراں کافر کتیاں۔ تاڑیاں دے وچ۔ ہائیں اکثر چن سمجھیندا ہم، میری بنی ہوئی کھیڈ ونجائی نہیں۔ مہربانی۔ تینوں اکثر چن سمجھیندا ہم، میری بنی ہوئی کھیڈ ونجائی نہیں۔ مینوں پڑ دی ہار دیوا کے توں چودھار شریک ہسائی نہیں۔ مینوں ساجد لڑھدا ویکھ کے وی تساں لگدیاں نپیاں باہیں نہیں۔ سچ آہدن پار نہ موت آوے، بندے پار دے بندے سائیں نہیں۔